السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تو میزبان قاری محمد یونس سعیدی. تساں ہی ٹائم دے بیٹھو پاکستان دا مقبول اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامی پاکستان دے اندر تمام ناظرین کو خوش آمدید. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین جرا اسا اج دا موضوع ہے اور سچائی ہے اور سچائی دے بارے اور ایک دو حدیث پاک آپ کی خدمت دے اندر پیش کرے سوں اور آپ کو محبت اور دعا گھن سوں. بخاری اور مسلم شریف کی حدیث پاک کے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ روایت بیان فرمے دے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تسا سچائی کو لازمی پکڑو. جیڑی سچائی ہے ہمیشہ بندہ جڑے سچ بولیں دے سچ علے دے اور اجرا سچ علامہ دے انسان کو نیکی دے رستے دے گھر میں دے. دوجا ہوں بندے کو ایک انعام مل دے کہ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر او بندہ صدیق لکھی جوے دے. جیڑا بندہ کوڑ مرے دے کوڑ بلے دے اور ہوندا انجام کیا ہے کہ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر کذاب لکھیا میں دے جھوٹا لکھیا میں دے. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جے اخلاق دے اندر اپنی اور تعلیم دیتے بہت زیادہ زور دیتے اور ہندے بیٹے سارے کو پہلے نمبر تے اور یہ سچائی ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ کوڑ مرے سی امانت دے اندر خیانت کرے سی اور اے نفاق دی خاص علامت ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ مومن کے لیے کوڑ نہیں مار سکتا. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین جڑی سچائی ہے یہ میرے رب دی ایک صفت ہے. اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا ومن اصدق من اللہ حدیثا. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین سچائی دے ڈھیر ساری معنی علماء کرام نے بیان کیتے لیکن اتنا مختصر ترائے معنی آپ کی خدمت دے اندر پیش کرے سا. سچائی صرف منہ دے نال علامہ سچائی نہیں بلکہ انسان جڑے منہ دے نال جڑی گال کرے وہ بھی سچی ہوے بلکہ جڑی گال کریندا پیا ہوے دل کول ان دی سچائی ہوے او گال دل کول ہوے. اور تیجے نمبر تے علماء کرام نے جڑا بیان فرمایا او اے ہے کہ ہوں گال دے مطابق ہوندا عمل ہوے جویں او علاوے اور اوے گال ہوے اور وہ گال دل دے نال ہوے اور تیجا ہوندے عمل دے مطابق اے گال ہوے اور اے جڑا عمل ہے اور اے سارے لوگ زیادہ ہے. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین ساری اج دی اور یہ ویڈیو تک کیویں لگی ہے لائک ضرور کرے سو اور کمنٹ دے اندر اپنے خیالات دا اظہار ضرور فرمے سو اور دوسرے لوگوں تک سارا سونا پیغام پہنچانے کی خاطر ساری ویڈیو کو ضرور شیئر کرے سو. اگلی ویڈیو تک اپنے میزبان قاری محمد یونس سعیدی کو اجازت. اللہ حافظ. تھینک یو.